بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا فضل اور احسان ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے، کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیات، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیا قبراں نور دے نال منور فرمائے، جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحب و عزیز ساتھیو، دوستو، بزرگوں، قابل صد احترام، محترمہ، مکرمہ، معصمہ، میری ماں اور بہنوں، جس مقام دی شان میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہاں، 26واں پارہ ہے، سورت دا نام سورہ فتح۔ اس مقام تے اللہ احکم الحاکمین نے اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی عظمت اور شان دا تذکرہ فرمایا۔ 1,44,000 صحابہ دی جماعت، سارے ہی شان والے تے مقام والے، جس طرح اللہ احکم الحاکمین نے نبیوں دے اندر درجہ بدرجہ اپنے انعامات، عزت اور عظمت عطا فرمائیے،
بعین ہی صحابہ دے اندر بھی درجہ بدرجہ اللہ پاک نے عزت، عظمت، شان، بلندی عطا فرمائی۔ حضرت ابو بکر، حضرت عمر، حضرت عثمان، حضرت علی رضی اللہ عنہم سارے شان تے مقام والے نے ذوالحج دا مہینہ اج 16 تاریخ اور ایسے ہی مہینے دی 18 تاریخ نو، یعنی سعودیہ دے اندر سمجھ لو بھی اج 17 ہے، اوتھے ایک دن بعد پاکستان دے اندر 2 دن بعد 18 ذوالحج نو نبی علیہ الصلاۃ والسلام دے عظیم صحابی، بڑے ہی حیا والے، بڑے ہی مقام اور عزت عظمت والے نبی علیہ الصلاۃ والسلام دے دوہرے داماد حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی۔ 18 ذوالحج جمعے دا دن عصر دی نماز تو بعد حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو مدینہ المنورہ دے اندر شہید کر دیتا گیا۔ بڑی اللہ نے عزت عظمت عطا فرمائی حضرت عثمان نو، جو کہ 1 2 4 جمعہ دے اندر تسی او دا احاطہ نہیں کر سکتے۔ اشارتاً اپنی بات نو اگے بڑھانا چاہنا، صحیح البخاری دی روایت ہے کہ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی علیہ الصلاۃ والسلام تو بعد اسی سارے نالوں عزت والا سمجھ دے تے جناب صدیق اکبر نو سمجھ دے، اور حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ تو بعد اسی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو سب نالوں زیادہ عزت عظمت بزرگی والا سمجھ دے، اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے جان تو بعد اسی حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نو عزت عظمت مقام والا سمجھ دے۔ اس تو بعد اسی کدی اس معاملے دے اندر کدی بحث نہ کیتی، یعنی اتنی شان، اتنا مقام اللہ نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو عطا فرمایا۔ اور پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینے شہر دے اندر احد پہاڑ، اللہ تعالیٰ سارے نو مدینے لے جائے، نبی پاک احد پہاڑ تے کھڑے نے تے احد پہاڑ تھوڑا جا ہلدا ہے تو نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اسکن ہرا فما علیک الا نبی او صدیق او شہید، اے پہاڑ ٹھہر جا، تیرے تے ایک اللہ دا نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے اور 2 شہید کھڑے نے، یعنی حضرت عمر اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ یعنی نبی پاک دی زندگی دے اندر ہی آپ نو شہادت دی خوشخبری مل گئی کہ امام کائنات نے فرمایا اے احد پہاڑ ٹھہر جا، اسکن رک جا، تیرے تے ایک اللہ دا نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا اور 2 شہید کھڑے نے۔
اور شہادت کا رتبہ کوئی ایویں نہیں مل جاتا کسی کو، اور شہید کا مقام کوئی تھوڑا نہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا اللہ دے رستے دے اندر اللہ دے دین دی عزت عظمت حرمت واسطے لڑدا شہید ہو گیا، او دے خون دا قطرہ زمین تے بعد اندر ڈگدا، اللہ او دے سارے گناہاں نو پہلو ہی معاف کر دیندا۔ اور پھر فرمایا تسی انہاں نو مردہ نہ کھو، وہ زندہ نے، اپنے اللہ دے ہاں کھا پی رہے نے، بالکل زندہ نے، اتنا مقام۔ اور پھر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، آپ اتنے حیا والے، اتنے شرم والے، آج بھی جڑے مسلمان دے اندر شرم و حیا ہے نا، بلکہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جہدے اندر حیا ہے او دے اندر ایمان ہے، جہدے اندر ایمان نہیں او دے اندر، جہدے اندر حیا نہیں او دے اندر ایمان بھی نہیں۔ یعنی شرم و حیا ایمان دا جزو اول ہے۔ اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی علیہ الصلوۃ والسلام میرے بستر تے بیٹھے نے چادر لے کے، تے دروازے تے دستک ہوندی، پتہ چلیا جی کون؟ فرمایا جی آنا صدیق۔ نبی پاک نے فرمایا بھی آ جاؤ۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے گل بات کی تھی، چلے گئے۔ دوبارہ پھر دستک ہوئی، حضرت عمر اجازت لئی تھی، اندر آ گئے۔ نبی پاک نے گفتگو کرن تو بعد آپ چلے گئے۔ جدو تیسری مرتبہ دستک ہوئی، پتہ لگا کہ دروازے دے باہر عثمان آئے۔ نبی پاک فرماتے ہیں عائشہ بالکل ٹھیک ہو جاؤ، چادر وغیرہ درست کر، آپ بھی سیدھے ہو کے بیٹھ گئے۔ اما جی فرمادیاں نے حضرت عثمان دے جان تو بعد کہ اے میرے سرتاج، پہلو میرے ابو جان آئے نے، پھر حضرت عمر آئے نے، تے تسی اے جویں ہن ہڑبڑا کے یکدم اٹھے، اچانک جویں بندہ بولدا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے عائشہ عثمان اینا حیا والا ہے، جے میں ایویں بیٹھا رہندا نا انہیں گل ہی نہیں سی کرنی، وہ اتنا شرم و حیا والا، انہیں میرے نال گفتگو کرنی نہیں سی۔ اور دوسری روایت کے اندر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمادیاں نے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام ان کر کے تشریف فرمانے، میرے نبی علیہ الصلوۃ والسلام دی ران تو پنڈلی تو کپڑا ہٹیا، تے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آئے، میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی پنڈلی نو ٹکیا نہیں۔ جناب عمر آئے، میرے پیغمبر نے کپڑے دے نال پنڈلی نو ران نو ٹھکیا نہیں۔ جدو تیسری مرتبہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او آئے نا، تے میرے آقا نے جلدی دے نال اپنے کپڑے دے نال پنڈلی نو ٹک لیا، تے امنا جی عائشہ فرماندیاں نے اے اللہ دے نبی جی عثمان آیا تے پنڈلی ٹک لی جے۔ میرے آقا فرماندے نے عائشہ اے میرا عثمان اینا حیا والا ہے، میں او دا حیا کیتا ہے اس واسطے کہ آسمان دے فرشتے بھی عثمان دا حیا کر دے نے، آسمان دے ملائکہ بھی عثمان دا حیا کرن۔ اللہ ساڑیاں اولاداں نو تے سانو بھی شرم و حیا والا بنا دے۔ اے بازاراں دے اندر چرستیاں دے اندر بے حیائی، کوئی ایسی جگہ نہیں جتھے عورت نو مشہوری واسطے نہیں رکھیا جاندہ، عورت دی عزت نو پامال نہیں کیتا جاندہ، کوئی شرم و حیا نہیں۔ ایسے ایسے لباس پہنے ہوئے نے، بندے دا انگ انگ پورا جناب جسمانی بناوٹ دی نظر، گھر بھین بھی پھر رہی ہے، دھیاں بھی پھر رہی نے، انہیں جناب ٹائٹس پہنے نے، انہیں اتنا تنگ لباس پہنے ہیں، شرم ہی کوئی نہیں۔
حیا ہی کوئی نہیں پنڈاں دے اندر شہراں دے اندر۔ اور جس محبوب دے منن والے ہو، میرا تے محبوب بڑا شرم و حیا والا، حضرت عثمان بڑے شرم و حیا والے، لیکن اسی تے ٹس تو جی ماڈرن دور آ گیا ہے، بے پردگی، بے حیائی، بے شرمی۔ اللہ سانو سارے نو کتاب و سنت دے دائرے دے اندر رہ کے اللہ شرم و حیا اپنانے دی توفیق عطا فرمائے۔ اے ٹھلا ٹھلا لباس پہننا، کھلا لباس پہننا، مرد و خواتین، یہ شرم و حیا والے لوگوں دی نشانی۔ اتنے دے کئی ایسے شاپنگ سینٹر نے کہ جتھے جناب عام سادہ کپڑے والے نو داخل ہی نہیں ہونے دیں، اور جتھے سارا نظام ہی سودی ہوئے، جتھے کتاب و سنت دیاں تجیاں بکھیریاں جان، اتھے کدی اللہ دی رحمت نہیں ہوئی، اتھے کدی رب دے انعامات نہیں ہوئے، اتھے پھر دعاواں رات ہوندیاں نے، بارشاں نہیں پیندیاں، اتھے قحط سالیاں آ جایا کر۔ کتنی گرمی پہ رہی ہے اسی ٹس تو مس ہوں۔ اور ذرا یاد کرو، اے گرمی برداشت نہیں ہو رہی تو کل قیامت دن کی بننا؟ ہوں تو چلو پنکھے چل رہے ہیں، کتے اے سی لگے نے، کتے درخت دے چھاویں کھڑے ہو جاندے ہو، کتے دیوار دے سائے تھلے کھڑے ہو جاندے ہو، تے کل قیامت دے دن کی بننا ہے جتوں پیروں بھی ننگے تے جسم بھی ننگا، تے اپنے پسینے دے اندر کھوتے کھا رہے ہون گے بندے۔ اللہ جمعے دا دن ہے، گنہگار بڑے، اللہ رحمت دی بارش برسا دے۔ اللہ تیرے بندے پریشان نے، حیوان بھی پریشان، درندے چرندے پرندے پریشان، اللہ آسمان تو رحمت دا بھی برسا دے۔ اتنی گرمی شدت دی، لیکن ساڈا کام یہ سی کہ اینی گرمی ہے اسی رب دی یاد اندر نکلیے، اسی نمازاں دی پابندی کریے، جمعے ٹائم تے پڑھیے، لیکن کوئی پرواہ نہیں، دکان تے پورے ٹائم تے جا رہا ہے، اپنے دنیاوی معاملات پورے ٹائم تے نبھائے جا رہے ہیں، لیکن صرف گرمی لگ دی ہے سانو نماز پڑھن جان لگے ہاں، جمعہ پڑھن جان لگے ہاں، دینی معاملات دے اندر سانو بڑی گرمی لگ دی ہے۔ اگر بازار اندر خواتین نے وہ جناب گلے دے اندر دوپٹہ ہے، کوئی گرمی نہیں لگ رہی، کوئی گرمی نہیں، کوئی معاملہ نہیں۔ ہائے ہائے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اتنے شرم و حیا والے، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، عائشہ اللہ دے فرشتے بھی عثمان دا حیا کردے نے، بلکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے میری امت دا سب تو زیادہ حیادار حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے کہ میرے آقا فرماندے نے میری امت دے وچوں سب تو زیادہ حیادار اللہ نے بنایا تے میرے عثمان نو بنایا، اور میرے ابو بکر ساری امت دے وچوں سب تو زیادہ رحم کرن والے نے، اور حضرت عمر دین دے اندر مضبوطی دکھان والے سب تو زیادہ مضبوط اللہ نے بنایا۔ اللہ تے نبی دیاں فیصلیاں دے اندر جناب عمر نو بنایا۔ آنا تمہیں جتھے کتاب و سنت دی بات آ جائے اوتھے جناب برادریاں دیاں گلاں چھڑ دیا کر، رسم و رواج چھڑ دیا کر، اے دنیاوی جیڑیاں رسماں نے نہ تو باز آ جایا کر، او تیری میری دین دے اندر مضبوطی اے وے اسی جدو جناب شادی ہوندی ہے، خوشی ہوندی، اسی ساریاں دین دیا گلاں بھول جانے ہیں، اسی کہنے ہیں کوئی گل نہیں منڈے دے مامے آئے نے، منڈے دے چاچے آئے نے، کوئی گل نہیں منڈے دیاں پھوپھیاں تے ماسیاں آئیاں نے، وہ تو ڈوب کے نہیں مر جاندے گل کہن لگیا، حالانکہ تو اس دین دے منن والے ہیں جدے بارے اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اس دین دے منن والے جے آئی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے ایڈیاں عظمتاں عطا فرمائیاں نے۔ 18 ذوالحج نو میرے نبی دا دوہرا دماد، وہ کتنی شان والا ہے، پوری جناب دنیا دی تاریخ دے اندر
کوئی نبی ایسا نہیں کہ جنہیں ایک ہی بندے نے اپنی دو بیٹیاں دی شادی کیتی ہوئے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ایک بیٹی فوت ہو جاندی ہے. عثمان بڑے پریشان رہندے نے. میرے آقا کہندے نے عثمان اتنا پریشان کیوں ہوئے؟ جناب عثمان فرماندے نے اللہ دے نبی جی اگے مدینے دے اندر میں چلدا سا، لوگ کہندے سن نبی دا داماد آ رہا ہے، اے نبی پاک دا داماد آ رہا ہے، نبی پاک دی بیٹی دی اہلی آئے. اللہ دے نبی جی ہن لوگ انج نہیں کہندے. آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے یار عثمان پریشان نہ ہو، میں اپنی دوسری بیٹی دا نکاح تیرے نال کر دینا. اور رب کبریا دی قسم نے اللہ نے کتنی عظمتاں عطا فرمائیاں کہ خاتم النبی نبی آخری نبی اپنی پیاری بیٹی دا نکاح حضرت عثمان نال کر دیندے نے. رقیہ تے ام کلثوم دوویں حضرت عثمان دے عقد دے اندر نے. اے بیٹی بھی جدوں فوت ہو جاندی ہے عثمان پریشان رہندے نے. او فیصلہ آبادیہ آمنہ دے لال فرماندے نے اے عثمان ہن محمد دے کول بیٹی کوئی نہیں، اگر 40 بیٹیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگرے عثمان تیرے نال نکاح کردا جاندا. کیسی بات ہے، کتنی شان ہے اس انسان دی کہ جی دے بارے آخری نبی فرمان 40 بیٹیاں بھی ہوندیاں نا فوت ہوندیاں جاندیاں میں ایک ایک کر کے عثمان تیرے نال نکاح پڑھاندا جاندا. کتنی شان. اور آج کئی کالے بھونکدے نے حضرت عثمان دے بارے رضی اللہ تعالیٰ عنہ. کئیاں دی زبان او دے تے کپ کپاہٹ نہیں ہوندی جناب عثمان دے بارے بکواسات کرن لگیاں. اور پھر شروع دے اندر نا جدو جے تھوڑے مسلمان سن ادو سارے کوئی ایڈے لکھے پڑھے نہیں سن، نہ لکھنا جاندے سن نہ اتنا پڑھیا جاندے سن. اور جڑے تھوڑے بہتے پڑھے ہیں سن نا انہاں دے وچ حضرت عثمان رضی اللہ تعالیٰ اے بھی لکھ لیندے سن. یعنی جیڑی آسمان تو وحی آندی شروع دے اندر سورہ حجرات تو لگ کے آخر تک آخر قرآن تک وہ جنہ بھی لکھیا جناب عثمان نے اپنے ہاتھ دے نال لکھے. یعنی آپ کاتب وحی بھی رہے جنہوں کہنے ہیں پرسنل سیکٹری. بندہ انہوں ہی پڑھاندا جہدے تے بڑا اعتماد ہوئے، جہدے نال بڑا پیار ہوئے، جہدے نال بڑی عقیدت ہوئے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کاتب وحی بھی رہے. پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ویسے تے سارے یار ہی میرے نبی دے بڑی عظمت تے بڑی شان والے نے. اے نہیں ساڈے جے کسے نوں شان مل جائے تے دوجا سڑدا ہی رہے وہ کہے بھی جناب اینوں کیوں عظمت مل گئی ہے، اینوں کیوں شان مل گئی ہے. بلکہ میرے نبی دے یاراں دے اندر حسد تے بغض نہیں سی. وہ آپس دے اندر رحماء او بینہم آپس دے اندر بڑا پیار کر دے. ایویں تے رب دا قرآن نہیں کہہ رہے ہم. اللہ فرماتے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبهم فأنزل السکینۃ علیہم وأصابهم فتحا قریبا. سارے میرے نبی دے یار اللہ انہاں دے راضی ہے. تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بڑیاں اللہ نے عظمتاں عطا فرمائیاں، بڑیاں شاناں عطا فرمائیاں. جدو آپ دا دور حکومت آمدا ہے انج کر کے مدینہ شہر مدینے دے اندر، بلکہ جدو میرے نبی پاک نال ہجرت کر کے آئے مدینے دے اندر ایک ہی کنواں بیرے روما میٹھے پانی دا. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوے کون ہے جیڑا اس کنویں نو لے کے وقف کر دے وے؟ او جناب اے کنواں لے کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایک یہودی دا کنواں ہے او دے کولوں ایک دن دا پانی مول لے لیندے نے. کہندے نے ایک دن دا پانی میں خرید لینا وا. جس دن جناب حضرت عثمان دی واری آوندی ہے حضرت عثمان فرماندے نے او مسلمانوں جیدا دل کردا ہے فری پانی بھر لینا جے تے پانی
पानी इन्ना भर लिया जे दूजे दिन जरूरत ना पवे, पहले दिन ही पानी इन्ना लै जाना। वो जो यहूदी ने वेख्या कि हुण मेरा ते गाहक ही कोई नहीं रह गया, उन्हें क्या उस्मान ये जेड़ा दूसरे दिन दा पानी है ये भी खरीद लै। मेरे नबी दा दमाद दोहरा दमाद उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु इंज करके जनाब वो भी पानी खरीद लिया, सारा कुआं खरीद लिया। कहते ने अल्लाह दे नबी जी तुसी जन्नत दियां बशारतां सुनाइयां ने, तुसी क्या है अल्लाह नू हौज़े कौसर पिलाएगा, अल्लाह नू जामे कौसर पिलाएगा। तुहाडे उस्मान ने ये कुआं लैके मुसलमानां वास्ते वक्फ कर छड़े आए। वाह उस्मान मैं तुहाडी इज्जत ते अजमत दे कुर्बान जावां। मेरे नबी दे यार, मेरे नबी दे परवाने, ये मेरे पैगंबर दे जाने सारे, मेरे नबी तो जाना वारने वाले। इंज करके मस्जिद नबी के अंदर रोज बरोज तादाद बढ़ती जा रही है। मेरे नबी दे दीवाने, मेरे नबी दे परवाने, इंज करके जनाब इन्हां दी तादाद बढ़ती जा रही है। जिवें अज ना मदीने अंदर जगह मिल रही है ना मक्के के अंदर जगह मिल रही है। जनाब मेरे नबी दे यार इंज दिन ब दिन तादाद बढ़ती जा रही है। आमना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ओए कौन है जेड़ी ए जगह खरीद के अल्लाह दा घर जन्नत दे अंदर बनाएगा, जेड़ा बंदा ए जगह मुल लैके मस्जिद नबी नू देगा। जनाब उस्मान फरमांदे ने सोहणिया तुसी जन्नत दी जमानत देंदे जे उस्मान ए जगह खरीद के अल्लाह वास्ते वक्फ कर देंदा है। उस दौर दे अंदर जनाब उस्मान ने वो यतीम बच्चों की जड़ी जगह वो सारी मुल लैके मस्जिद नबी के अंदर जब क़यामत तक लोग उस जगह ते नमाज पढ़ते रहेंगे, अल्लाह बराबर सवाब जनाब उस्मान नू भी पहुंचाते रहेंगे। अपना मालो सर अल्लाह के रस्ते के अंदर कुर्बान करने वाले। और फिर एक दिन नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जंगे मुअत्ता वास्ते चंदे का ऐलान किया। हजरत उस्मान ने करके थैली फड़ी है, 1000 दिनार सोने दे सिक्के उस दौर अंदर 1000 दिनार इन थैली लिया के मेरे नबी दे सामने रख दी है। मेरे आका थैली नू कदी इधर उछालते ने, कदी इस तरफ उछालते ने। मेरे आका फरमाते ने उस्मान अज तो बाद कोई अमल तेनू नुकसान नहीं पहुंचा सकता, तू कोई नेकी ना करे अल्लाह तेनू जन्नत अता करेगा। अपना जान माल मेरे पैगंबर तो वार वाले हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु। और फिर मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम इंज करके 4000 दा लश्कर ते इंज करके मेरे आका जा रहे ने। उस्मान नू मक्के दे अंदर अपना सफीर बना के भेजे आए ते इधरों इतला आ जाती है हुदैबिया दे मुकाम ते कि उस्मान नू शहीद कर दिता गया है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ते नबी दे यार कहते ने अल्लाह दे नबी जी मेरे आका भी फरमांदे ने ऐ मेरे ओ परवाने अज उस्मान दा बदला लैण तो बगैर वापस नहीं जाना। अज मेरे उस्मान दा बदला लैना। उस्मान बड़ा शर्मो हया वाला, उस्मान मेरे पैगंबर दा दोहरा दमाद। मेरे आका इन करके अपना हाथ थले कर देने। मेरे पैगंबर ने अपना हाथ थले कीता। 4000 सहाबा मेरे नबी दे हाथ ते हथ रख के बैत कर रहे ने। मेरे नबी दा एक हाथ थले वे, दरम्यान अंदर सहाबा दे हाथ ने ते मेरे आका अपना एक हाथ उत्ते रख देंदे ने। मेरे आका फरमांदे ने आ जेड़ा मेरा दूसरा हाथ है ये मेरे उस्मान दा हाथ है, ऐ मेरे उस्मान दी हथेली है, ऐ हथ मेरे उस्मान दा है ते असी बदला लैण तो बगैर नहीं जाना। बैत करो मेरे हाथ ते हाथ रख के वापस नहीं जाना। अल्लाह नू ये मंजर एडा प्यारा लगदा है, अल्लाह नू ये मंजर एडा खूबसूरत लगा है। अल्लाह ने आसमान तो कुरान बना के मुहम्मद दे सीने ते नाज़िल कर छड़े है। अल्लाह फरमांदे ने जेड़ी मैं स्टार्ट के अंदर आयत पढ़ी है लक़द रज़ी अल्लाह अनिल मुमिनीन लक़द रज़ी अल्लाह अनिल मुमिनीन
اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ اللہ پاک نے اس منظر نو قرآن دے اندر اے شجر جڑے درخت دے تھلے بہ کے بیعت کر رہے نے عثمان واسطے، اللہ نے کیا میں تواڈے تے راضی ہو گیا، میں تواڈے تے خوش ہو گیا، میں تواڈے تے راضی ہو گیا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے جب اپنی زندگی اندر شہادت دی بشارت بھی دیتی، ان کر کے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی ایک باغ دے اندر بیٹھے ہیں، میرے آقا کنویں دی مڈیر تے جویں بندہ کرسی تے بیندا ہے انج کنویں دے کنارے تے میرے آقا بیٹھے نے، ادھروں باہروں دروازے تے کوئی دستک دیندا ہے، میرے آقا فرماندے نے ابو موسیٰ نالے دروازہ کھول جیڑا آ جائے انہوں جنت دی بشارت دے دیں۔ دروازہ کھولیا جناب ابو بکر رضی اللہ تعالیٰ، حضرت ابو موسیٰ اشعری کہندے نے اندر تشریف لے آؤ تے نبی پاک نے تانوں جنت دی بشارت سنا دیتی۔ جویں نبی پاک بیٹھے سن جناب ابو بکر بھی اوویں ہی کنویں دے کنارے تے بہ گئے، دروازہ پھر کھٹکیا، میرے آقا فرماندے نے ابو موسیٰ جی سونیا فدا کا ابی و امی، فرمایا ابو موسیٰ جا جا کے دروازہ کھول تے جیڑا بھی دروازے تے آیا ہے انہوں بھی جنت دی بشارت سنا دے۔ دروازہ کھول لیا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ، جنت دی بشارت دیتی۔ پھر تیسری دفعہ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر نے اپنی زبان نبوت تو جنت دی بشارت سنائی، اور پھر آپ عشرہ مبشرہ دے اندر بھی کہ جنہاں نو جنت دیاں بشارتاں میرے پیغمبر دی اے زبان پاک تو ملیاں، اور آج گندیاں زباناں استعمال کیتیاں جا رہی ہیں، وقت گزردا جا رہے ہیں۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے مدینے شہر دے اندر میرے آقا علیہ السلام دا پیارا صحابی، بلکہ میرے آقا نے فرمایا سی اے عثمان ایک فتنیاں دا دور آئے گا، تو حق تے ہوئے گا، اے عثمان اللہ تینوں قمیض پہنان گے تے لوگ اتارن دی کوشش کرن گے، تو قمیض نہیں اتارنی، یعنی اللہ تینوں کرسی عطا کرن گے، اللہ تینوں خلیفہ بنان گے، حکومت عطا کرن گے، لوگ انج کر کے تیرے کولو کھون دی کوشش کرن گے، اے عثمان تو قمیض نہیں اتارنی۔ وقت گزردا جا رہا ہے، وقت گزردا جا رہے ہیں، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انیاں شاناں عطا فرمائیاں نے اللہ نے، بلکہ ایک بندے دا جنازہ آیا تے میرے آقا جنازہ پڑھان لگے نے، کسے کہن والے نے آکھیا سونیا اے بندہ تواڈے عثمان نو گالیاں دیندا ہے، اے بندہ تواڈے عثمان نو مندا بولدا ہے۔ میرے آقا رحمت للعالمین نبی جڑے ابئی منافق دا جنازہ پڑھان واسطے چلے گئے، میرے آقا ابئی دی قبر اندر اتر گئے، میرے آقا نے اپنا تھک ابئی دے منہ اندر پا چھڑے ہے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا اگر میں نو پتہ چل جائے کہ 70 مرتبہ بھی تیرا جنازہ پڑھاواں تے اللہ معاف کر دے میں پھر بھی پڑھان واسطے تیار ہاں، لیکن جڑا عثمان نو مندا بولے، جڑا عثمان نو گالیاں کڈے، میرے آقا فرماندے نے او میرے صحابہ دا جنازہ میں نہیں پڑھانا، اے میرے عثمان نو گالیاں دیندا ہے، اے میرے عثمان نو مندا بولدا ہے، انہیں میرے عثمان دی توہین کیتی ہے۔ جڑا میرے عثمان نو میرے دورے دماغ نو مندا بولے میں اودا جنازہ نہیں پڑھانا، بلکہ مدینے دیاں عورتاں اپنے بچیاں نو کہندیاں، اپنے نہ چھوٹے چھوٹے بچیاں نو کہندیاں اے میرے پترا آ میں تیرے نال انج پیار کراں جویں آمنہ دا لال عثمان نال پیار کردا ہے۔ اپنے بچیاں نو کہندیاں پترا میرے کول آ میں تیرے نال انج محبت کراں جویں آمنہ دا لال عثمان نال محبت کردے نے، یعنی ان پیار کر دے میرے آقا علیہ السلام۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اللہ نے شان عطا فرمایا۔ پھر وہ بھی وقت آیا
کہ یہ باغیاں نے منصوبہ بنایا. حضرت عثمان مسجد نبوی دے اندر جمعہ پڑھا رہے نے. یہ باغی اٹھے, انہوں نے عثمان دے ہاتھ وچوں جی میں سوٹی پکڑی ہے وہ اساس ہی جڑا میرے محبوب پکڑ دے ہوندے سن. ایک باغی اگے ودیا, یہ سوٹی پھڑ کے توڑ دیتی. کیا اے عثمان, اج تو بعد تیرا مسجد نبی دے اندر داخلہ بند ہے, اج تو بعد تو مسجد دے اندر نہیں آ سکتا. انج کر کے گھر دے اندر قید کر دیتا, باہر نہیں آ سکتے. اے عثمان تیرا پانی بھی بند ہے تے تیرا کھانا بھی بند ہے. ہن مدینے دی گرمی ہوئے عرب دی گرمی, اے ہن اتنے 47 ڈگری, اتنے کو 52 ڈگری ہونی. اینی گرمی دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو انج کر کے قید کر دیتا جاندا ہے. حضرت عثمان اپنے مکان دی چھت تے چڑھدے نے, کہندے نے او باغیو اج اسے کنویں دا پانی بند کر رہے جے جیڑا میں آپ لے کے وقف کیتا ہے. اج اسے مسجد نبی دے اندر میرا داخلہ بند کر رہے جے جڑی مسجد نبی عثمان نے اپنی جیب دے وچوں پیسے لے کے جگہ لے کے وقف کر چھڈی ہے. کہندے نے عثمان تیریاں گلاں ساریاں ہی سچیاں نے, لیکن تیرا پینا بھی بند ہے, تیرا کھانا بھی بند ہے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بی بی نائلہ جڑی ہے بڑی فرما بردار ہے. اوے بیویاں او نے جڑیاں بھوکاں دے اندر بھی خامن دا ساتھ دیندیاں نے, بیویاں او نے جڑیاں بھوک دے اندر بھی پریشانی دے اندر بھی. ایویں نہیں رب دا قرآن کہہ رہا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. مسلمان بیبیاں تے مسلمان مرد, مومن مرد تے مومنہ بیبیاں, تقوی اختیار کرنے والے مرد تے تقوی اختیار کرنے والیاں عورتاں, صبر کرنے والے مرد تے صبر کرنے والیاں عورتاں, روزہ رکھنے والے مرد تے روزہ رکھنے والیاں عورتاں, اپنی شرمگاہاں دی حفاظت کرنے والے مرد تے شرمگاہاں دی حفاظت کرنے والیاں عورتاں. اللہ نے انہاں دی خوبیاں بیان فرمائیاں نے, اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. میں انہاں نوں معاف بھی کر چھڈیا تے میں اجر عظیم بھی عطا کر چھڈیا. جناب عثمان اپنے گھر دے اندر قید نے تے دروازے تے پہرے دار کونے جنت دے شہزادے. ایک پاسے حسن ایک پاسے حسین, این تلواراں پکڑیاں نے تے دروازے. نبی دے یاراں نے کیا اے عثمان سانو اجازت دے دیو, سانو اجازت دیو. سیدنا عبداللہ بن زبیر تے دوسرے صحابہ نے کیا اے عثمان انہاں نال لڑنا چاہیے, سانو لڑائی دی اجازت دے دیو. عثمان نے گل کیتی ہے جڑی سونے دے پانی نہ لکھن دے قابل. عثمان کہندے نے او میرے او یارو او نبی دیو پروانے ہو. عثمان اے چاہندا ہی نہیں کہ مدینے شہر دیاں گلیاں دے اندر خون بہ جائے. عثمان نہیں چاہندا. حضرت امیر معاویہ شام آ جاؤ, فرمایا اے ہو ہی نہیں سکتا, میں نبی دا شہر مدینہ چھڑ کے چلے جاؤں.
کہ نبی دے شہر مدینے نو چھڈ کے جاواں جد میں نبی دے روزے وال وینا جدوں روزہ اطہر نصر پوے دل بے صبر نو صبر پوے جدو روزہ اطہر نو جدو روزہ اطہر تے نصر پوے دل بے صبر نو صبر پوے بے نور اکھیاں نو نصر پوے جس دم روشنائیاں ہندیاں نے ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہندیاں نے عثمان کہندے نے میں مدینہ نہیں چھڑ کے جانا حضرت حسن تے حسین کر کے دروازے تے کھڑے نے دن گزرتے جا رہے نے اور یاد کرو ایک دن دے اندر کتنے گلاس پانی پینا ہے عثمان دا پانی بھی بند عثمان دا کھانا بھی بند پوچھن والے پوچھیا ہے عثمان کی کر دے جے جدوں پیاس لگ دی ہے اے میرے نبی دا یار عثمان کہندا ہے او مینوں پوچھن والے جدوں مینوں پیاس لگ دی ہے میں روزہ نفلی رکھ لینا اللہ میرے تے راضی ہو جائے جدوں بھوک لگ دی ہے روزہ رکھ لینا قرآن پڑھنا اللہ پیاس دور کر دیتا ہے جدو بھوک لگ دی ہے روزہ رکھ لینا پیاس لگ دی ہے قرآن پڑھنا جدو میں قرآن پڑھنا قرآن دی برکت دی وجہ تو اللہ میری پیاس نو دور کر دیتا ہے لیکن پیاس ادو دور ہوندی ہے جدو بندہ قرآن پڑھن دا پیاسا ہوئے جدو دل دی تمنا تے آرزو ہوئے کہ میں قرآن پڑھنا ہے کئی ایسے بیٹھے ہونگے موبائل ایک منٹ بند ہو جائے نا تو جان نکل لگ پیندی لو جی میرا رابطہ ہی ٹوٹ گیا سارے نال گھر تے پریشان ہو جان گے این کدی یہ بھی سوچے قرآن نو کنے دن ہو گئے نا بند پیا نو وہ موبائل تے 5 منٹ بند ہوئے تے جلدی نال دکان تے جانا ہے کاریگر دے کول ٹھیک کر دو کہے نا بھی یار لاہور کلنا پینا ہے یا فلانی دکان تے بھیجنا پینا کہندا پیسے زیادہ لے لا اینو ہنے ہی ٹھیک کر دے نہیں تے میری کوئی میں گیا بس کاش تو کدی کلیاں بہ کے سوچے موبائل بند ہون تے پریشان ہونا ہے قرآن کھولے نو کنے دن ہو گئے نہیں اوہ اپنے بیٹے نو کدی پوچھے ہی کہ قرآن کدن دا پڑھے آئی کدی آدمی بیوی نو اپنی بیٹے نو پوچھیا ہوئے قرآن کدن دی تلاوت کیتی ہے اللہ ماشاءاللہ وگرنا ایتھے تے تاند کی پوری تانی بگڑی ہے سن لو نبی علیہ السلام نے فرمایا جیدے دل کے اندر قرآن دا کچھ حصہ بھی یاد نہیں ہو اس طرح جو اجڑیا جنگل ہے اجڑے جنگل دی مانندے جڑا قرآن نہیں پڑھتا جڑا قرآن نال محبت نہیں کرتا قرآن نال عقیدت تے پیار نہیں کرتا ہائے ہائے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دن گزر دے جا رہے نے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ آئے باغیاں نے اندر نہیں جان دیتا اپنا امامہ اتار کے عثمان دے گھر سٹیا تے نالے دوویں پتر تے جڑے دروازے تے کھلا رہے نے وہ لوگ گلاں کردے نے جی وہ دشمن سن آپس اندر نعوذ باللہ بندہ دشمن دے دروازے تے پتراں نوں بھی کدی پہرے دار کھلا رہے ہیں کہ جاؤ عثمان دے پہرے دار بن جاؤ واہ عثمان میں تیری عزت عظمت دے قربان جاواں کہ میرے نبی دے دنیا دے 2 پھل جنت دے نوجواناں دے سردار حسنین کریمین تیرے دروازے تے پہرا دے رہے کیا شان ہے عثمان دی دن گزرتے جا رہے نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے جناب بیوی بھی بڑی پریشان ہے تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جڑے نے قرآن دیاں تلاوتاں کردے نے قرآن پڑھ دے جا رہے نے ادھرو جناب جڑے باقی نے ان کر کے جناب عثمان رضی اللہ تعالیٰ
अनहो दे घर छलांग पिछों दी मार के हज़रत उस्मान दे घर पहुंच जाते ने, अंदर जाते ने। ए बेईमान हज़रत उस्मान दा गला दबांदा है, गला दबांदा है। हज़रत उस्मान जो बंदा बुढ़ा हो जाए, हज़रत उस्मान जनाब औखे औखे साह लैन लग पैंदे ने। इंज करके एक बागी अगे वध है, हज़रत उस्मान दा हाथ कट देंदा है। उस्मान फरमांदे ने ओ ज़ालिमा, ए ओ हाथ है जिस हाथ नाल मैं कुरान लिखदा रहा वां, ए ओ हाथ है जिहड़ा आसमान तो कुरान आउंदा वही आउंदी। ओए ज़ालिम, इस हाथ नूं कट दिता ही जिस हाथ दे नाल मैं सूरह हुजरात तो लग के कुरान लिखदा रहा। इंज करके मेरे नबी दा उस्मान, इंज करके बीवी बड़ी जनाब वफादार है, बीवी बड़ी बाकिरदार है। हज़रत नाइला बड़ियां बाहया ने। इंज करके जदों खामन ते तलवार मारदा है बागी, हज़रत नाइला इंज करके तलवार पकड़दियां ने। इंज करके उस्मान दे हाथ कट्टे जांदे ने। ते जिहड़ी रात गुजरी है, उस्मान मेरे नबी दा दीदार करदे ने ख्वाब दे अंदर। हज़रत उस्मान फरमांदे ने नबी पाक मैनू ख्वाब दे अंदर मिले ने। नबी दे यार अबू बकर ते उस्मान ख्वाब अंदर मिले ने। असर दा वक्त ते ऊंघ आ जांदी है ते ख्वाब दे अंदर नबी दियां ज़ियारतां हुंदियां ने। इमाम ने कायनात फरमांदे ने उस्मान तू रोज़े दे नाल अज रोज़ा साडे नाल आके अवतार करना ही है। वाह उस्मान, मैं तेरी इज्जत ते अज़मत ते कुर्बान जावां। दुनिया ते भी नबी दा चेहरा तकदा रहा है ते ख्वाब दे अंदर भी नबी दा चेहरा तक रहा है ते नबी पाक तेनू दावतां दे रहे ने। ऐ उस्मान, अज साडे नाल रोज़ा अवतार करना ही। ओए रब्बे किबरिया दी कसम, कितना खुशकिस्मत इंसान है जिन्हों मेरे नबी दियां ज़ियारतां ख्वाब अंदर हुंदियां ने। अल्लाह सानू भी ख्वाब अंदर नबी पाक दी ज़ियारत नसीब फरमा दे। लेकिन सारा दिन झूठ बोलने वाले नहीं जी होंगी। जे चेहरा ही नबी दे चेहरे वर्गा ना होए तो ख्वाब किधरों होना। फिर कुत्ते बिल्ले सप ते शेर ही दिसने ने ख्वाबां दे अंदर। फिर जनतां दे ख्वाब नहीं होंदे, फिर नबियां नाल मुलाकातां नहीं हुंदियां। वो दुआ करो, इन्नी गर्मी है, इतनी प्यास लगती है। अल्लाह कल नबी पाक जिस महबूब की ज़ियारत हज़रत उस्मान नू ख्वाब अंदर हुई है, अल्लाह सोने कल नबी पाक दियां ज़ियारतां नसीब फरमा दे। आमीन कह दो यार। अल्लाह हौज़े कौसर नसीब फरमा दई। ते कैसा मंजर होना है जो मेरे आका इंज करके हौज़े कौसर ते बैठे होणगे और नाल प्यार दे कोल बुलान मैनू। आहा बाबा जी मुहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह ने क्या तर्जमानी की थी। कहते हैं नाल प्यार दे कोल बुलान मैनू। जो नबी पाक हौज़े कौसर ते होणगे, उस्मान नू क्या उस्मान अज साडे नाल आके रोज़ा अवतार करना है। नाल प्यार दे कोल बुलान मैनू ते आखण पी कौसर मैं पिलान वाला। ते आखण पी कौसर ते मैं पिलान वाला। ते बुझ गई प्यास, ते कहते हैं पंजाबी के अंदर ते बुझ गई ठंड पई सीने। ओए नबी पाक ने फरमाया जड़ा हौज़े कौसर एक दफ़ा पिएगा, जब तक जन्नत के अंदर दाखिल नहीं होएगा नू प्यास नहीं लगेगी। ओए ते बुझ गई ठंड पई विच सीने ते मुल पे आए कुरान सुनान वाला। ओ तकरीर मेरी अज चमक उठी, ओ तकरीर मेरी अज चमक उठी। किथे मैं किथे ओ शान वाला। हसनैन हुसैन रज रज वेख रसूल सोना। ओ नबी
पाक दियां ज़ियारतां उस्मान नूं ख्वाब दे अंदर होईयां ते जदों असीं नबी पाक दी ज़ियारत करनी ते जनाबे मौलाना कहंदे ने हुसैन रज रज वेख रसूल सोना हुसैन रज रज वेख रसूल सोना ते नाल पढ़ सुबहान बनाने वाला जनाबे उस्मान जेड़े ने नायला बीवी दे उंगलियां कट जांदियां ने इंज करके बेईमान हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु तलवार मारदा है ते जनाबे उस्मान जेड़े ने कुरान पढ़ते जा रहे ने और रब्बे किबरिया दी कसम किसे दी शहादत दियां गवाहियां कश्मीर दियां वादियां देणगियां ओए किसे दी शहादत दियां गवाहियां गज़ा दे बाजार ते गलियां देणगियां किसे दी शहादत दियां गवाहियां अफगानिस्तान दे रेगिस्तान देणगे किसे दी शहादत दियां गवाहियां ओदे अपने ते बेगाने देणगे किसे दी शहादत दियां गवाहियां बदर दे मैदान देणगे किसे दी शहादत दियां गवाहियां ओहद दे मैदान देणगे ओए रब्बे किबरिया दी कसम कल क़यामत दा दिन होएगा उस्मान दियां शहादत दियां गवाहियां देवेगा ते रब दा कुरान देवेगा इंज करके जनाबे उस्मान जेड़े ने नाले रब दे कुरान दियां तिलावतां करदे जा रहे ने ते पढ़दे ने फा इन आमनु बिमिस्लि मा आमनतुम बिही फा इन आमनु बिमिस्लि मा आमनतुम बिही फकद इहतदौ रब दे कुरान दियां तिलावतां करदे जा रहे ने वा इन तवल्ल فإنما هم في شقاق فسيكفيكهم الله اور مینو میرا اللہ ہی کافی ہے فسيكفيكهم الله وهو السميع العليم کر کے جناب عثمان جڑے نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اللہ سانو بھی ایسی موت دیں کہ تیرا قرآن پڑھ دے بھئی کہ زندگی دا پتہ بولو زندگی دا پتہ کوئی نہیں کل انڈیا دے اندر جہاز گرے ہیں نا یونیورسٹی تھے کئی خواب ہون گے انہاں دے اگے جہاز ڈگے نے تے اسی خوش ہوئے ہیں کہ رافیل ڈگ رہا ہے فلاں ڈگ رہا ہے لیکن یہ عام پبلک سی وچ مسلمان بھی سن 242 وچ سوار سن ایک بچیا وچوں انہوں بچان والا کون ہے تے جس یونیورسٹی تے جڑے ڈاکٹر بنن آئے بڑے بڑے خواب پھر اگوں جڑے انہاں دے گھر والے انہاں دے خواب ہون گے بھی ڈاکٹر بنے گا یعنی کئی ہزاراں دے خواب چکنا چور کر چھڑے موت نے اس واسطے دعا کریا کر اللہ جدو موت آئے تے ساڑی زبان تے قرآن جاری کر دیں اللہ جی میں جناب عثمان نو موت آئی یہ جاری او دوئی ہونا جدو قرآن پڑھدا ہوئیں گا اللہ دی قسمیں چل دیاں پھر دیاں سارا قرآن نہیں ہوندہ سورہ اخلاص دیاں تلاوتاں کردہ رہا کر کرو نکلنا ہے تے بازار جاننا ہے سورہ اخلاص پڑھ لے سورہ کوثر پڑھ لے جے ہور کچھ نہیں ہوندہ تے سورت فاتحہ ہی پڑھی جایا کر الحمدللہ رب العالمین تو لکے آمین تک اے قرآن پڑھدا جائے گا گڈی چلا رہے ہیں پتہ کوئی نہیں کتھے ایکسیڈنٹ ہو جانا ہے گھروں باہر جا رہے ہیں عید والے دن میں کئی جنازے ویکھے اٹھے عید والے دن عید تو ایک دن پہلا بھی جنازہ اٹھے ہیں ساڑھے پینڈ دے اندر چھوٹے چھوٹے 3-4 بچے نے عید والے دن بھی جنازہ اٹھے ہیں بلکہ صبح میں ایک خبر پڑی ساڑھے شہر دا بڑا نوجوان اچانک ایکسیڈنٹ ہو جاتے فوت ہو گیا اللہ دی قسم دنیا دا پتہ کوئی نہیں کدوں ٹر جانا ہے اس واسطے دعا کریا کر جی میں جناب عثمان قرآن پڑھ دے رہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم
قرآن پڑھتے جا رہے ہیں اور کسے دے خون دے قطرے کسے میدان اندر گردے نے واہ عثمان تو شہید ہویا تیرے خون دے قطرے گرے نے تے رب دے قرآن دے گرے نے آج بھی ترکی استنبول دے میوزیم دے اندر وہ قرآن پیا ہے جس قرآن تے عثمان دا خون لگا ہے آج بھی وہ قرآن پیا ترکی استنبول دے اندر ہمیشہ زندہ و تبندہ رہیں گے عثمان لیکن عثمان دے دشمن انشاءاللہ دنیا تے بھی ذلیل ہون گے تے آخرت اندر بھی اور بولو آخرت اندر بھی اللہ جڑے نبی دے 1,44,000 صحابہ دے وچوں ایک دا بھی منکر ہے اللہ نو دنیا و آخرت دے اندر ذلیل و خوار کر دے اللہ صحابہ دے دشمناں نو تباہ و برباد کر دے اور تو قبول کر فیصلہ قرآن دا اچا شان ہے غنی عثمان دا اور تو قبول کر فیصلہ قرآن دا اچا شان ہے غنی عثمان دا فتح سورت وچ ویکھ اعلان لقد رضی اللہ عن المؤمن سورہ فتح سورت وچ ویکھ اعلان نبی دے ہاتھ وچ ہاتھ عثمان نبی دے ہاتھ وچ ہاتھ عثمان من لے گل تو کر تو سدنا نعرہ مار تو شان عثمان دا نعرہ مار تو شان عثمان دا سخاوت او دی دے حدیثاں وچ چرچے اینج جناب سینکڑے اونٹ آ رہے نے مدینے شہر اندر مدینے تے مکے دے تاجر کہندے نے عثمان غلہ دے دے عثمان فرماندے نے اوے تسی 10 گنا دیو گے 5 گنا دیو گے 20 گنا دیو گے میں اس تاجر نہ تعلق بڑھایا ہے وہ جنہ تجارت کیتی ہے جڑا کئی 100 گنا مینوں ادا کرے گا سخاوت او دی دے حدیثاں وچ چرچے او دین اسلام تے کیتے ہیں خرچے سخاوت او دی دے حدیثاں وچ چرچے سخاوت او دی دے حدیثاں وچ چرچے او دین اسلام تے کیتے ہیں خرچے جان مال سب کچھ وار کے واہ عثمان تیری عظمت دے قربان جاواں خلیفہ بنیا ہے رسول پیارے دے باغ دا اونچا شان ہے غنی عثمان دا جنت وچ ہوسی سونے دار بھی کے عثمان جنت دے اندر جنت وچ ہوسی سونے دار بھی کے کچی گل میری نہیں اے پکی تصدیق ہے کچی گل میری نہیں اے پکی تصدیق ہے کیوں سڑنا ہے پاک سنورین تو کیوں سڑنا ہے پاک سنورین تو کر اعلان تو اپنے ایمان دا نبی جی دا دوہرا دماد عثمان ہے نبی جی ام کلثوم تے رقیہ نبی جی دا دوہرا دماد عثمان ہے قیامت تک عثمان زندہ باد اے خالو پاک حسنین دا حضرت حسنین کریم نین دے خالو نے جنت وچ نبی دا ساتھ دے دنیا تے نبی دا ساتھ دے این عثمان شہید
شہید ہوئے نے انج جنازہ پڑیا مسجد نبی دے اندر عثمان نو بکی قبرستان دے اندر دفن کر دیتا جاندا ہے پہلو میرے نبی تے جناب ابو بکر تے عمر انج قبر وچ اٹھن گے انج کر کے عثمان بھی بکی قبرستان دے وچ اٹھن گے 10,000 میرے نبی دے صحابہ جڑے نے وقاتلوا من یقتل فی سبیل اللہ او جڑے اللہ دے رستے دے اندر شہید ہون والے ومن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون۔ اللہ سونیا سانو بھی جناب عثمان دی طرح اپنا مال اپنی جان اللہ دے دین تو قربان کرنے دی توفیق عطا فرما۔ اللہ سونیا جی جناب عثمان نو زندگی دے آخری لمحات اندر بھی قرآن پڑھ دیا موت آئی ہے، قرآن پڑھ دیا دنیا تو گئے نے۔ اللہ سونیا سانو بھی اسی طرح قرآن نصیب فرما دی۔ وآخر دعوانا الحمدللہ۔